اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے کہ خیریت نال ہوسو، تندرست ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے ہو اپنا پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے کافی دناں توں بعد میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے جناب، سب توں پہلے جتنے کہ احباب میرے نال براڈ تشریف لے کے آ رہے ہو، جناب، تہانوں گزارش ہے کہ براڈ دے بارے ضرور دس دینا کہ آواز کس طریقے دی آ رہی، آواز آ رہی ہے کہ نہیں آ رہی۔ آواز دا کنفرم کرو گے تے فیر آپاں گل بات دا سلسلہ اگے لے کے چلاں گے۔ جناب محترم، اسی گلاں باتاں کرنیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ آواز بالکل ٹھیک ہے، بے حد شکریہ تہاڈا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے، کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو، سدا ہسدے رہو، وسدے رہو تے دسدے رہو۔ بے حد شکریہ جی تہاڈا۔ اللہ دے بابرکت نام توں آغاز کردے ہاں۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا۔ جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ جناب، تہانوں پتہ ہے کہ پچھلے دناں دے وچ کافی ساریاں بارشاں ہوئیاں، بارشاں دے وچ کافی لوکاں دا نقصان وی ہویا، جس وچ میں وی شامل اور میں وی بارش دا متاثرہ، مطلب کوئی میرے مکان نوں نقصان پہنچیا۔ لیکن جیہڑا بارش دا پانی آ، انہاں دی وجہ توں کئیاں علاقیاں دے وچ بہت زیادہ لڑائی وی ہوئی ہے، جھگڑے ہوئے نیں، اور اوپروں کافی سارا نقصان ہویا جناب۔ بارش دا پانی ہے، بارش دا جیہڑا پانی ہے نا جی، اینوں تے کوئی نہیں روکیا جا سکدا۔ اور اک اکھان اسی سندے ہوندے سی کہ جیو تے جیون دیو۔ او جناب ہن پتہ لگ رہیا کہ جیو کیوں تے جیون کیویں دیو۔ نہ اگلے نوں تنگ کرو، نہ خود ہی تنگ ہووو۔ کافی دناں توں بعد میں براڈ تے ہاں، ہو سکدا ہے لوکاں دی تعداد گھٹ ہووے، لیکن جیہڑے دوست وی آ رہے ہو تے جناب تسی ضرور اینوں لائک we کر دینا۔ اس توں علاوہ اپنا چینل ہے پنجابی وسیب توں علاوہ خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، تسی ہمیشہ ہسدے وسدے اسے طریقے دے نال دسدے رہو کہ کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اج ساڈے کول شاعری وی ہے، گلاں باتاں وی نیں، گلاں باتاں وی کرنیاں نیں۔ ہووے بھائی تے بھا نہ ونڈے، اوہنوں بھائی کہہ بلاونا کی؟ انھا ہووے تے ویکھ نہ سکے، اوہنوں شیشہ نپ وکھاونا کی؟ اور لنگڑا ہووے تے ٹر نہ سکے، اوہنوں گت مدان بھجاونا کی؟ تے بالکل جناب، اگر بھائی ہے تہاڈا، تہاڈا بھا نہیں ونڈ رہیا، بغل دے وچ چھری لئی پھردا ہے، تے جناب اس بھائی دے نالوں بہتر ہے جیہڑا تہاڈا احساس کر رہیا، بھاویں خون دا رشتہ نہیں وی، اوہدے نالوں کدے 100 درجہ بہتر ہے، 1000 درجہ بہتر ہے۔ کی دساں میں سجنا تینوں حال حوالہ گھر دا، منگنا پے گیا چانن سانوں ویچ کے دیوا گھر دا۔ اور فرق وی کی ہے بند رہوے یا کھلا بوہا گھر دا، فرق وی کی ہے بند رہوے یا کھلا بوہا گھر دا، اپنے آپ لٹا بیٹھے ہاں وست ولیوا گھر دا، اپنے آپ لٹا بیٹھے ہاں وست ولیوا گھر دا۔ اور گھیو دے دیوے بالاں نالے چھج پتاسے ونڈاں، لہہ جاوے جے ساڈے سر توں سارا قرضہ گھر دا۔ اور توں جیہڑے دسنا اے مینوں اچے محل چبارے، ودھ اے اوہدے کولوں میرا کچا کوٹھا گھر دا، ودھ اے اوہدے کولوں میرا کچا کوٹھا گھر دا۔ اور خبرے کاہنوں کوئی کسے دی سندا ای نہیں ویلا، خبرے کاہنوں کوئی کسے دی سندا ای نہیں ویلا۔ حال دہائی پا بیٹھی اے ساری وستی لکھاں، اج ضمیر دی کردا اے ڈالر سودا بازی، اج ضمیراں دی کردا اے ڈالر سودا بازی، تھوڑی بہتی کی کجھ لگدی پئی اے بولی لکھاں۔ جناب، میں تہاڈے نال کوئی گلاں باتاں وی شیئر کرنیاں نیں، سانجھیاں کرنیاں نیں، اور تسی ضرور اس تے غور کرنا تے انشاءاللہ تعالیٰ تہانوں بہت لطف آئے گا۔ خیال ٹی وی یوٹیوب چینل اس توں علاوہ اپنا چینل ہے اور اس تے کافی دناں توں میں محنت جناب کر رہیا ہاں، انتھک محنت توں بعد وی اوہدے تے ویوز نہیں آ رہے، ویوز دا مسئلہ بنیا ہویا۔ اور پنجابی وسیب جیہڑا ہے، ایہہ اپنا نہیں کر پا رہیا، واچ ٹائم پورا نہیں کر پا رہیا۔ تساں دوستاں نوں گزارش ہے کہ پنجابی وسیب دے نال وی تسی کافی سارا تعاون رکھو اور جیہڑا خیال ٹی وی، اوہ وی تہاڈا اپنا چینل ہے، اوہدے نال وی تعاون کرو تاکہ اوہ محنت جیہڑی اوہ ضائع نہ ہو جائے۔ باقی جی جتنے کہ لوگ میرے نال براڈ تے ہو، میں اج کافی دناں توں بعد براڈ تے آیا واں، جیہدے وچ سانوں کچھ لوگاں دا جی اڈیک وی ہے۔ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، محترمہ صغریٰ بتول صاحبہ، شوکت بھائی اور دیگر جتنے کہ احباب ساڈے نال براڈ تے آندے نیں، انہاں دا انتظار وی ہے۔ ساڈے کول شاعری وی ہے تے گلاں باتاں وی نیں۔ دو بزرگ نا اک دکان دے اُتے بیٹھ کے قہقہہ لا کے نا مسکرا رہے ہن۔ پورے 9 دن بعد، بالکل جی پورے 9 دن بعد جی حاجی صاحب اسی دوبارہ براڈ تے آئے ہاں، پورے 9 دن بعد۔ اچھا جناب، اوہ کی قہقہہ لا کے نے اک دکان اُتے اپنی گل بات کر رہے ہن تے کولوں اک بندہ ٹپیا۔ اس بندے پچھ لیا اس کہ بابا جی اج بڑے ہسی جاندے ہو، خیریت تاں ہے؟ تے بابا آکھن لگا کہ پتر، اسی اک نا دنیا نوں ٹھیک کرن واسطے اک نظام دا اسی سوچ رہے ہاں کہ کچھ لوگاں نوں نا جیلاں دے وچ بند کر دتا جاوے تے نال اک کھوتا وی بند کر دتا جاوے۔ انہاں بندیاں آکھیا بھئی بندیاں دی سمجھ تاں آندی بھئی بند کر دتا جاوے، کھوتا کیوں بند کرنا ہے؟ اس ٹائم اک بابا آکھن لگا، ویکھیا ای رحیمیا، تینوں کہیا نہیں سی کہ بندیاں نوں انساناں نالوں زیادہ جانوراں دی فکر ہے۔ جناب، بندہ بندے دا دارو ہے تے بندہ ہی بندے نوں ماری جاندا ہے۔ اگر تہانوں لگے کہ جناب تہاڈے کول کوئی اضافی شے ہے اور اس دی ضرورت کسے گوانڈی نوں ہے، تے اوہنوں ضائع ہون توں بچا لوو، اوہ گوانڈی دا تعاون کر دیو جناب، کچھ وی نہیں ہوندا۔ ساڈے کول احساس جیہڑے نیں نا، ایہہ دن بدن مردے جا رہے نیں۔ نیٹ کھول لئیے یا کہ اسی ٹیلی ویژن تے بیٹھ جائیے یا کہ اسی اوتھے، سانوں نچن نوں سارا کچھ مل رہیا ہے۔ جناب، جیہڑیاں سچیاں تے کھریاں گلاں سنن والے تے کرن والے لوگ نیں، اوہ وی ہے نیں موجود اس نیٹ تے، لیکن انہاں نوں اسی پروموٹ نہیں کردے، سپورٹ نہیں کردے، جس دی وجہ نال انہاں دی آواز جیہڑی ہے دب جاندی ہے جناب، آواز انہاں دی منظر عام تے آندی نہیں۔ اس واسطے جناب جیہڑے سچے تے کھرے لوگ نیں، انہاں نال وی تعاون کرو۔ تے احساس ہے ہی تو ہی رشتہ ہے، احساس توں بغیر کوئی رشتہ نہیں ہے جی۔ سب توں وڈا جیہڑا ہے احساس ہے نا، اک بڑا اکھان، میں پچھلے دناں چ براڈ چ گل کیتی سی کہ لوگ آہندے نیں بھئی اپنا مارے گا تے چھاں تے سٹے گا۔ بھئی اپنا ہووے تاں مارے ہی کیوں؟ اوہ مریون دیوے ہی کیوں؟ اوہ نہیں ماردا، اپنا نہیں ماردا ہوندا۔ ایہہ جیہڑے چھاں تے سٹن والے ہوندے نیں، اوہ وی اپنے نہیں ہوندے، اوہ صرف نام دے اپنے ہوندے نیں۔ ویسے تاں مار کے انہاں تہانوں چھاں تے سٹنا ہوندا انہاں نے۔ مر گیا، چھاں تے پیا رہوے یا دھپ تے پیا رہوے، جدوں بندہ مر ہی گیا تے اپنے جیہڑے نیں نا، اوہ ماردے نہیں ہوندے۔ ندیم ارشد، ندیم ارشد صاحب، ویلکم ہو گیا تہاڈا۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اپنا اک چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ ندیم ارشد صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا ہی چنگا لگا۔ اسی گل بات کر رہے ہاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل اک وی نہیں سی کیتی۔ نال نال اسی شاعری شامل کر رہے ہاں۔ جناب، اک دو شعر نیں، اوہ وی تسی ضرور سماعت کرو، تہانوں لطف آئے گا۔ پل پل سوچ خیال، پل پل سوچ خیال وچ، پل پل سوچ خیال وچ، گزری اپنی بھال وچ۔ اک سبق ہے سوہنیا ویلے دی ہر چال وچ۔ اپنی مرضی سائیں دی رکھے جیہڑے حال وچ۔ اور یاراں بھلیاں یاریاں، یاراں بھلیاں یاریاں، مہر وفا دے کال وچ۔ اور پاگل کیتا بکھ دا، پکھو آیا جال وچ۔ پاگل کیتا بکھ دا، پکھو آیا جال وچ۔ وتھاں پائیاں ویریاں، ہسدی وسدی آل وچ۔ اور سکھ ضروری تے نہیں، حدوں چوکھے مال وچ۔ رازق رکھی اپنی برکت رزق حلال وچ۔ ویکھیں طالب چھان کے، کالا ہے کجھ دال وچ۔ ویکھیں طالب چھان کے۔ بالکل جناب، چھان لینا چاہیدا۔ جدوں اسی اک بھانڈا لون واسطے جانے آں نا کمیار کولوں، کچا برتن لون جانے آں، تے اوہنوں اسی کافی واری ٹھکوردے آں بھئی ٹن ٹن دی آواز دیندا ہے، کچا ہے کہ پلا ہے۔ تے جدوں تسی کسے دے نال معاملات کرن لگدے ہو، رشتہ داریاں کرن لگدے ہو، یا کسے دے نال دوستانہ دوستی واسطے ہتھ ودھیندے ہو، تے کم از کم اس بھانڈے جتنی تاں اہمیت تسی اوہنوں دے لیا کرو، اوہنوں کھڑکا وجا تے لیا کرو کہ جے تے اگر پکا ہے تے فیر ٹھیک ہے، اگر کچا ہے، کیونکہ کچا پکا من تے لے جاندا ہے تے کچا خضر ڈبو دیندا ہے۔ ہاں جی، جیہڑا کچا ہوندا ہے اوہ ڈبو دیندا ہے تے جیہڑا پکا ہوندا ہے اوہ من تے لے کے چلا ہی جاندا ہے۔ جناب، اتنا تاں کھڑکا لینا چاہیدا۔ اور کھڑکاون دی سانوں کیویں پتہ چلے گا کہ رشتیاں دی بے نقابی دا کیویں پتہ چلے گا؟ جناب، سکا بھائی ہووے اور جدوں تسی جائیداد دی ونڈ کرن لگو یا تہانوں اوہدے ریلیٹڈ کوئی کم ہووے، تے اوہدے کوئی کم ہووے وی، تے اوہ تہاڈے کم نہ آ رہیا ہووے، تے جناب، اوہ اک نام دا بھائی ہے۔ اوہدے وچ اوہ احساس دا اوہ مادہ ختم ہو چکا ہے۔ تہانوں پہچان ایتھوں اک کھڑکا کھڑکایا گیا، مطلب کھڑک گیا کہ اوہ پلا ہی ہے، پکا نہیں ہے۔ دوست ہووے تے جناب مشکل دے ٹائم تہانوں غائب نظر آوے تے اوہ وی کھڑک گیا جناب۔ بیوی ہووے بیمار تے خاوند اوہدے جناب تیمارداری نہ کرے، اس توں سر بچاوے، سمجھ خاوند دا رشتہ وی کمزور ہے۔ اگر بندہ غریب ہو جاوے تے عورت اوہدا ساتھ چھڈ جاوے تے سمجھ لو کہ اس جیہڑی عورت ہے اوہدا رشتہ وی بے نقاب ہو چکا ہے، اوہ وی کچے پلے گھڑے نال وی کمزور ہے۔ اگر ماں باپ ضعیف ہو جاوے تے اولاد وفا نہ کرے تے سمجھ لو کہ اوہ اولاد وی اس کچے گھڑے دے نالوں وی بدترین ہے، بدتر ہے جناب۔ اس واسطے تے میں تھوڑی جہی ویلے تے وی گل کردا چلاں۔ اج کل کچھ سکیمر نیں جیہڑے اوہ ہوئے ہوئے نیں، ایکٹیو ہوئے ہوئے نیں سکیمر، سکیم کرن والے، کیونکہ ہر دور دے وچ جس طریقے اپڈیٹ آندی گئی ہے، جس طریقے کہ جدت آندی گئی ہے باقی سہولتاں وچ، اسے طریقے جدت دھوکے بازیاں چ وی آندی گئی ہے۔ ہن کچھ لوک نیں، 17 کو لوک دسی جاندے ہن کہ 17 لڑکیاں تے 17 لڑکے متحرک نیں۔ جیہڑے مرداں دے نام تے سماں ہون گیاں، اوہناں نوں لڑکیاں کال کرن گیاں۔ لڑکیاں کال کر کے مختلف بیمہ پالیسیاں دیاں گلاں باتاں کرسن یا مختلف گلاں باتاں کرن توں بعد اوہناں نوں اپنے جال وچ پھسا کے اوہناں تے کوئی ہی الزام لا کے تے جناب اوہناں نوں بلیک میل کرسن، اوہناں کول پیسہ ہتھیسن۔ جیہڑے بندے ہوئے جناب، اوہ عورتاں نوں فون کردے نیں۔ اس سکیم کولوں ضرور بچنا چاہیدا ہے۔ میں اپنے حصے دا چراغ تہاڈے سامنے رکھ دتا ہے۔ اگر اس تے عمل کرنا یا نہ کرنا تہاڈی اپنی مرضی ہے۔ باقی اللہ کرے تہاڈے زندگی دے وچ جیہڑے چند لوک نیں، اوہ احساس کرن والے، پیار کرن والے، تہاڈا خیال رکھن والے ہون۔ جی، ہمیں بھی ایسی کالز آتی ہیں ہر روز۔ جی حاجی صاحب، تہانوں وی ایہو جہی کالاں آندیاں نیں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور انہاں دے شرور توں بچاوے۔ اللہ پاک تہانوں انہاں دے شر توں۔ نفع ہوندا پیا ہے یا خسارہ ویکھنا ہے؟ نفع ہوندا پیا ہے یا خسارہ ویکھنا ہے؟ حیاتی دا جدوں میں گوشوارہ ویکھنا ہے۔ میرے اپنے دل وچ کدھرے میل ہووے، میرے اپنے دل وچ نہ کدھرے میل ہووے، میں اپنے آپ دا کر کے نتارا ویکھنا ہے۔ کدے سچ بول کے میں اس وستی دی پرہیں وچ کیویں ہوندا ہے سچے دا گزارا ویکھنا ہے جی، کیویں ہوندا ہے سچے دا گزارا ویکھنا۔ بالکل جی، سچ جیہڑا ہے نا، سچ بول کے اس توں بعد تسی جیہڑی آون والی مشکلات نیں، اوندا وی انتظار رکھنا ہے۔ لیکن اک گل میں ضرور کر دیواں، سچ نوں آنچ نہیں جے۔ سچ نوں کھوہ وچ وی سٹ دیو تے جناب سچ سچ ہی ہے تے جھوٹ جھوٹ ہے، جھوٹ جھوٹ ہوندا ہے۔ میرے اپنے ہی دل وچ کدھرے میل نہ ہووے، میں اپنے آپ دا کر کے نتارا ویکھنا ہے۔ اور کدے سچ بول کے میں اس وستی دی پرہیں وچ کیویں ہوندا ہے سچے دا گزارا ویکھنا ہے۔ بس ہکو وار ہے دو چار دن دا ایہہ تماشا، بس ہکو وار ہے دو چار دن دا ایہہ تماشا، کدوں آ کے کسے نوں دوبارہ ویکھنا ہے، کدوں آ کے کسے نوں دوبارہ ویکھنا ہے۔ بھلا کی حوصلہ ہووے گا اودوں میرے کول، بھلا کی حوصلہ ہووے گا اودوں کول میرے، جدوں جا کے میں اوہ دوجا کنارہ ویکھنا ہے۔ بس اوسے پیر تے مک جاونی ہے کھیڈ ساری، جدوں ویلے نے سائیں دا اشارہ ویکھنا ہے۔ بس ہکو آس تے باقی جے آوے راس طالب، اجے کر کے میں کوئی استخارہ ویکھنا ہے۔ اے جناب، مجھے چھوٹے بھائی کے ساتھ ہوا ہے ایسا سکیم، اس سے بیمہ پالیسی کے نام پر 2000 منگوائے ہیں لڑکی نے۔ بالکل جی، بالکل جی، بالکل بھائی صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ اس طریقے سکیم ہو رہے نیں، سکیماں توں بچو۔ اپنے تے اپنیاں دے وچ چھپے ہوئے، سب توں خطرناک دشمن اوہ ہوندا ہے جیہڑا اپنیاں دے وچ چھپیا ہویا ہووے۔ آکھدے نیں نا کہ جتنے چر کنکر جیہڑا جتی توں باہر رہوے گا، تہانوں نقصان نہیں دیوے گا۔ جدوں کنکر جتی دے وچ آ گیا، اودوں تہانوں اوہنے نقصان دینا ہے۔ جس طریقے کہ جتنے تکر بیڑی پانی چ رہوے گی، تردی رہوے گی، تے جدوں پانی بیڑی چ آ گیا، اودوں فیر بیڑی ڈب جاندی۔ اس واسطے کچھ لوک تہاڈے نزدیک وی نیں، بظاہر تاں تہاڈے اپنے نیں، لیکن تہاڈے اوہ جناب تہاڈی جڑاں کھوکھلیاں کر رہے نیں، تہانوں اندروں اندروں کمزور کر رہے نیں۔ پھر بھی آپ بار بار اس لڑکی کی کال آتی ہے اس کو، اوہ کال اوہنے کرنی ہے، اوہنے کوئی نہ کوئی مسٹیک پکڑنی، بعد وچ اوہنے بلیک میل کرنا شروع کر دینا۔ اگر تہاڈے بھائی دے نال ایہہ معاملہ ہو رہیا تاں اوہنوں منع کرو سختی دے نال، کیونکہ جتھے لالچی ہوئے گا نا، اوتھے ٹھگ کدی وی بھکھا نہیں مردا۔ جتھے لالچی ہوئے گا، ٹھگ اوتھے ہونا ہی ہونا ہے، کیونکہ لالچ دے کے تے ٹھگدے نیں۔ بالکل درست کہا آپ نے جی، بالکل حاجی صاحب، اگر جے تہاڈے بھائی نال ایہہ مسئلہ بن رہیا ہے تے تسی ضرور اوہناں نوں منع کرو اس گل توں کہ اوہ باز رہن اس گل توں۔ اوہناں نوں کوئی، تہاڈے بھائی نوں وی کوئی نہ کوئی لالچ ضرور ہے، ورنہ اج کل دے دور دے وچ پیسہ لٹا دینا یا ٹھگ، ہاں، اک مخلص دوست اک دوسرے نوں بذریعہ ادھار ایہہ تے پیسے دتے جا سکدے نیں، لیکن انج نہیں کہ اک سکیمر ہووے اور اوہنوں تسی پیسے دیو۔ اگر اوہدے وچ ایمان ہی ہووے، اک مسجد وچ جتی چا کے بندہ کھڑوتا ہے، تے فیر اوہنوں بندہ آکھے بھئی یار توں میری جتی چائی، تے اوہ آکھے میں نہیں چائی، تے اوہنوں بندہ آکھے بھئی مسجد دے وچ وڑ کے مینوں سونہہ دے، اوہدے واسطے فیر سونہہ چاونی کیہڑی کوئی اوکھی؟ جتی تے اس مسجد وچ وی چائی ہے نا۔ اس واسطے جناب تسی بذریعہ ادھار، ایہہ اک علیحدہ بات ہے، لیکن اس طریقے دے جناب جیہڑے سکیم نیں، ایہدے وچ تسی خود ذمہ دار ہوندے ہو، کیونکہ تہانوں لالچ جدوں وی پینا ہے، اوس دن تسی ٹھگے جانا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے کہ اک وقت ایسا آئے گا جسے ہر بندہ ہی ٹھگو ہوئے گا۔ فیر یا رسول اللہ، ٹھگیا کون جائے گا؟ تے آقا نے فرمایا، جیہڑا کسے تے وس گیا۔ اگر اس زندگی دے وچ تہاڈا کوئی سچا تے کھرا دوست تہاڈے نال ہے تے تسی دنیا دے خوش قسمت ترین انسان ہو۔ ہمیشہ ہی آون موافق ہواواں، ضروری تے نہیں۔ میں جناب دو چار شعر وی پیش کرنے نیں، اور جتنے کہ احباب میرے نال براڈ تے، تہانوں اک واری فیر میں گزارش کر رہیا کہ جناب خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اوہنوں ضرور تسی اک واری وزٹ کرو۔ اپنے سوچ خیال بدل دے، آپے اپنا حال بدل دے، جنہاں توں سر نیواں ہووے، اپنے اوہ اعمال بدل دے۔ جنہاں توں سر نیواں ہووے، اپنے اوہ اعمال بدل دے۔ تیرے وس ہے تیری قسمت، اپنی ہمت نال بدل دے۔ تیرے وس ہے تیری قسمت، اپنی ہمت نال بدل دے۔ اور چنگی شے مٹھا لہجہ، اپنے تلخ سوال۔ اک میں ہور وی تہانوں گل کردا چلاں، ضمن چ آ گئی تے میں تہانوں کر چلاں۔ جیہڑا منافق ہے نا تے لالچی ہے، اپنے لالچ دے ٹائم اتنا مٹھا اوہنے ہو جانا ہے کہ تسی کہنا ہے کہ ایس واری تے مخلص ہو گیا، لیکن لالچ نکلن توں بعد اوہدے رنگا کوڑا بندہ تہانوں دنیا تے نظر نہیں آنا۔ ہاں جی، ایہہ بالکل پکی ٹھکی گل ہے۔ ایہہ وی اک نشانی ہے لالچی دی کہ اوہ اپنے مطلب دے ٹائم تہانوں سب کچھ کہوے گا، سب کچھ۔ اللہ تعالیٰ تہانوں لالچیاں توں، منافقاں توں محفوظ رکھے۔ اور میں سمجھنا کہ اک دو سیکنڈ دے اندر، 1 منٹ دے اندر پوری دنیا نوں سدھاریا جا سکدا ہے۔ اگر میرے فارمولے تے کوئی عمل کرے تے پوری دنیا 1 منٹ دے اندر سدھر جائے گی۔ تہاڈے ذمے میں اک بندہ لاواں گا تے اوہنوں سدھارنا ہے۔ اور اوہ بندہ جیہڑا تہاڈے ذمے لاواں گا، اوہنوں تسی سدھارنا ہے۔ ہر بندے نے اک بندے نوں سدھارنا ہے۔ اور سدھارنا کی ہے؟ اس بندے نوں آکھنا کہ جیہڑی شے تہانوں پسند نہیں ہے، اوہ تہاڈے بھائی نوں وی پسند نہیں ہے، اوہ کسے بندے نوں وی پسند نہیں، جیہڑی چیز تہانوں پسند نہیں ہے۔ بس جیہڑی چیز تہانوں پسند نہیں ہے، ایہہ کسے نوں وی پسند نہیں، ایہہ کسے واسطے وی ایہہ کم نہ کیتا جاوے تے دنیا سدھر سکدی۔ اوہ بندہ کیہڑا ہے؟ اوہ بندے تسی خود ہی ہو۔ تسی خود نوں، اک بندہ میں تہاڈے ذمے لا دتا، اوہ تسی خود ہی ہو۔ اگر خود نوں اس جگہ تے رکھ کے سوچدے ہو کہ جیہڑی گل مینوں چنگی نہیں لگدی، ہو سکدا سامنے سنن والے نوں وی ایہہ گل چنگی نہ لگدی ہووے۔ جدوں جناب ایہہ سوچیا جاوے تے فیر اوہ بندہ، پوری دنیا نوں 1 منٹ چ سدھاریا جا سکدا ہے۔ لیکن ایہہ کرن واسطے کوئی وی تیار نہیں۔ ہر بندہ آہندا ہے بھئی میں جیہڑی گل کیتی حرف آخر ہے، اور جیہڑا دوسرا بندہ گل کر رہیا ہے، اس گل دا کوئی وی لین دین یا کوئی وی اوہدا عمل دخل نہیں۔ انج نہیں ہوندا۔ اپنے سوچ خیال بدل دے، آپے اپنا حال بدل دے، جنہاں توں سر نیواں ہووے، اپنے اوہ اعمال بدل دے۔ اور تیرے وس اے تیری قسمت، اپنی ہمت نال بدل دے۔ چنگی شے مٹھا لہجہ، اپنے تلخ سوال بدل دے۔ اور اوہدی من جیویں اوہ آکھے، اوہدی من جیویں اوہ آکھے، اپنے ڈھنگ دھمال بدل دے۔ توں اپنی من مرضی والے، اپنے ایہہ سر تال بدل دے۔ رتاں بدلن والیا سائیاں، ساڈے ہاڑ سیال بدل دے۔ رتاں بدلن والیا سائیاں، ساڈے ہاڑ سیال بدل دے۔ میرے دیس دے سارے موسم سکھ سمیں دے نال بدل دے۔ اور ادھ صدی ازما لئی طالب، ہن تے اپنی چال بدل دے۔ ادھ صدی ازما لئی طالب، ہن تے اپنی چال بدل دے۔ کی تسی آکھدے ہو، جتنے کہ احباب براڈ تے ہو، مینوں کوئی تھوڑا جیہا موٹیویٹ کرو نا، تسی کی آکھدے ہو؟ اس چینل دے اُتے میں سال لائیو آوندا رہیا واں۔ سال لائیو آون نال کافی سارا واچ ٹائم اکٹھا ہویا، لیکن جیویں ہی سال ختم ہویا تے یوٹیوب نے اوہ جناب واچ ٹائم ہک ہک دن دا کر کے کٹنا شروع کر دتا۔ ہن یا تاں اس توں زیادہ واچ ٹائم میں فیر لے کے آواں، اور تہاڈے تعاون نال ہی سارا کچھ ہونا ہے۔ میں کوشش کراں گا کہ زیادہ توں زیادہ لائیو آواں تاکہ ایہدا واچ ٹائم جلدی توں جلدی پورا ہو جاوے۔ چلو، ایہدا تاں واچ ٹائم پورا نہیں، ہمارے کمنٹ شو نہیں ہو رہے جی۔ تہاڈے کمنٹ حاجی صاحب مینوں شو ہو رہے نیں، تہاڈے کمنٹ میرے تک پہنچ گئے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی بڑی داد عطا کر رہے ہو۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، تہاڈی اولاد نوں سلامت رکھے، اللہ کریم تہانوں سدا سلامت رکھے۔ اور میری دعا ہے کہ اللہ پاک کدی کوئی غم دا سایہ نہ دیوے اور تہانوں کسے انسان دا محتاج نہ کرے۔ محتاجی سب توں وڈی جناب تکلیف دہ اک چیز ہے، جیہڑی کہ موت توں وی زیادہ تکلیف دہ ہے محتاجی۔ اللہ تہانوں اپنے سوا کسے دا محتاج نہ کرے۔ حاجی صاحب، تہاڈے میسج مینوں شو ہو رہے نیں۔ عاشق صادق، لوکاں تائیں ملدے پیار دے رستے، منزل تائیں لے جاندے نیں سدھے پیار دے رستے۔ وکھری گل اے انہاں تے کوئی چلے یا نہ چلے، سائیں تے رکھے نیں کھلے سارے پیار دے رستے۔ اور انہاں راہواں دے وچ اکلاپے دا ڈر نہیں کوئی، تھارے تھارے ویکھے سچے میلے پیار دے رشتے۔ اور راہواں دے وچ رل گئے سارے، منزل ہتھ نہ آئی، جنہاں اپنے منہ وسارے اوہدے پیار دے رستے۔ بالکل جناب، منزل دی طرف اگر تسی گامزن ہو تے تہانوں منزل تہاڈے سامنے آ وی گئی، تہانوں قبول نہ کرو، اگے چلو۔ ہو سکدا ہے کہ جناب تسی اگے چل کے تہانوں زیادہ انعام ملے۔ جناب، اگے فیر جتنے کہ احباب میرے نال براڈ تے ہو، میرے مخلص دوست، سجن بیلی دو چار ہے نیں۔ مینوں اس گل دی سمجھ نہیں آئی کہ پنجابی وسیب بوسٹ کیوں نہیں کر گیا اور خیال ٹی وی جیہڑا اوہدے تے ویوز دا کیوں مسئلہ بنیا ہویا، کیونکہ لوکاں رنگیاں ویڈیو ہوندیاں نیں ساڈیاں، اوہدے باوجود وی جناب ساڈا چینل گرو نہیں کر رہیا۔ تہاڈے تعاون دی بڑی ضرورت ہے۔ جتنے کہ احباب میرے، اچھا، میں اینوں چھڈ نہیں سکدا، چھڈن والی بالکل ہی بھل ہے کہ میں اینوں چھڈ دیواں۔ بے شک اس توں فائدہ ہووے نہ ہووے، میں اینوں چھڈ نہیں سکدا۔ مینوں اک عادت پے چکی ہے، ویڈیو بنانا یا براڈ تے آ کے گل بات کرنا اک عادت بن گئی ہے۔ بھلیا پھرنا واں تے رلیا پھرنا واں، اپنے گھر دا رستہ لبھدا پھرنا واں۔ اور کل اک میرا کوٹھا ایتھے ڈگیا سی، اج میں اوہدا ملبہ لبھدا پھرنا واں۔ کل اک میرا کوٹھا ایتھے ڈگیا سی، اج میں اوہدا ملبہ لبھدا پھرنا واں۔ اور جیہڑا بجلی دے چانن وچ رکھیا سی، جیہڑا بجلی دے چانن وچ رکھیا سی، نھیرے وچ اوہ دیوا لبھدا پھرنا واں۔ لوڑ پئی تاں انھیاں وانگوں لبھیں گا، دیہہ ہووے تاں یاد نہیں آؤندی دیوے دی۔ جیہڑا بجلی دے چانن وچ رکھیا سی، نھیرے وچ اوہ دیوا لبھدا پھرنا واں۔ اور کتھے کتھے ایہدیاں ونڈاں پئیاں نیں، کتھے کتھے ایہدیاں ونڈاں پئیاں نیں، میں اج قوم دا ایکا لبھدا پھرنا واں۔ میں اج قوم دا ایکا لبھدا پھرنا واں۔ خبرے کیوں ایہہ مینوں ادھا دسدا اے، میں طالب نوں سارا لبھدا پھرنا واں۔ میں طالب نوں سارا لبھدا پھرنا واں۔ اور اک شعر بڑا ہی قیمتی شعر ہے، اس دی توجہ کرسو تے انشاءاللہ لطف ہوسی کہ حیاتی دے واہیرے وچ سہارے سوچدا پھرنا، کیویں ایہہ پور لنگھنا اے، کنارے سوچدا پھرنا۔ خدایا درگزر رکھیں اجے عبادت توں، اجے تیرے بندیاں دے میں بارے سوچدا پھرنا، اجے تیرے بندیاں دے میں بارے سوچدا پھرنا۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ عبادت، اللہ پاک تہانوں اپنے سامنے جھکن دی توفیق عطا فرماوے۔ کرنا کی سی، کیتا کی ہے، لکھنا کی سی، لکھیا کی ہے، سوچ رہیا واں پچھیا کی سی، اوہنے مینوں دسیا کی ہے۔ سوچ رہیا واں پچھیا کی سی، اوہنے مینوں دسیا کی ہے۔ اور اڈن لگ پئی دھوڑ چکوٹے، ویکھو چکر چلیا کی ہے۔ لٹی گئی ہے ساری پونجی، پچھے گھر وچ بچیا کی ہے۔ لٹی گئی ہے ساری پونجی، پچھے گھر وچ بچیا کی ہے۔ جی کردا ہے روئی جاواں، کینوں دساں ہویا کی ہے۔ جی کردا ہے روئی جاواں، کینوں دساں ہویا کی ہے۔ جندڑی مٹی کھاتے پائی، اپنے پلے رکھیا کی ہے۔ جندڑی مٹی کھاتے پائی، اپنے پلے رکھیا کی ہے۔ اوہنوں یار بنا کے طالب، سوچ ذرا توں کھٹیا کی ہے۔ سوچ ذرا توں کھٹیا کی ہے۔ پیارے ناظرین، جیہڑا ہن وقت چل رہیا، جس دنیا دے جس موڑ توں اسی گزر رہے ہاں، ایہہ جناب پرفتن دور ہے، ایہدے وچ خود نوں سنبھال کے رکھنا، اپنے پیاریاں نوں سنبھال کے رکھنا، ایہہ جناب بہت وڈا ہنر ہے۔ اگر تہاڈی زندگی دے وچ کوئی مخلص دوست آ جاندا تے تہاڈی قسمت، سنبھال کے رکھنا تہاڈا ہنر ہے۔ اوہ بندے چلے گئے احساس والے، جنہاں دے دل وچ احساس ہوندا سی کہ گوانڈھی بھکھا ستا پیا ہے، تے جناب نیند انہاں نوں وی نہیں سی آندی۔ تے اگر گوانڈھی بھکھا ستا پیا نا، تے جناب اوہدی پچھ گچھ گوانڈھی کولوں ہی ہونی ہے۔ اس واسطے جناب اپنا وی خیال رکھو تے اپنے ہمسایاں دا وی خیال رکھو، اڑوسیاں پڑوسیاں دا وی خیال رکھو، جیہڑے تہاڈے نال ریلیٹڈ نیں، انہاں سارے لوکاں دا خیال رکھنا، تے فیر ہی اسی انسان کہاون دے قابل ہے۔ جیہڑا ڈھڈ ہے نا، ایہہ تے ڈنگر وی بھر لیندا، کھوتا وی بھر لیندا روڑی تے کھڑا ہو کے، لیکن احساس اگر نہیں جناب، کچھ وی نہیں، فیر بھاویں کھاون نوں جتنا کچھ لبھ جاوے۔ لیکن میں سوچ رہیا کہ کچھ لوکاں نے پیسے نوں وڈا ہون دا جناب ثبوت من لیا۔ پیسے والے بندے دی بڑیاں خوشامداں ہونیاں نیں، اوہنوں بڑے بڑے وڈیاں ناماں نال پکاریا جانا ہے۔ بے شک اوہ ایہہ نہیں ویکھیا جانا کہ اس کس ذریعے پیسہ کمایا، اس کوئی بے غیرتی کر کے پیسہ کمایا، اس کیویں پیسہ کمایا، ایہہ نہیں ویکھیا جانا۔ ویکھیا جانا کہ ایہدے کول آیا پیسہ ہے کتنا۔ پیسہ بہت اچھی شے ہے، لیکن پیسہ سب کچھ نہیں ہے۔ پیسے نال اک آرام دہ بسترا تاں خریدیا جا سکدا ہے، لیکن نیند نہیں خریدی جا سکدی۔ اس واسطے اچھے دوست تہاڈی اگر زندگی وچ ہے نیں تے پیسیاں دی خاطر انہاں نوں کدی وی جناب پریشان نہ کرو۔ اور اک گل ہور وی کردا چلاں میں، میرے نال، اج کل جیہڑا وقت ہے، اس تے جادوگری بہت زیادہ ہو رہی، لوک جادو دا بڑا شکار نیں۔ اک مینوں رکشے والے دی گل یاد آ گئی۔ اک رکشے والا کھلوتا تے دو مائیاں آ گئیاں، بزرگ مائیاں نیں، بڑیاں موٹیاں تازیاں۔ رکشے والے نوں آکھن لگیاں، "رکشے والے، اسی وڈے قبرستان تیکر جانا ہے تے ساڈے کول کتنے پیسے لویں گا؟" رکشے والے نے آکھیا، "میں تہاڈے کول بی بی 500 روپیہ لواں گا۔ جی جی، میں تہاڈے کول 500 روپیہ لواں گا۔" انہاں نے آکھیا، "ٹھیک ہے، 500 لے لویں، چل۔" اوہ جناب گڈی چ بہہ گئیاں، اوہ رکشے چ بہہ گئیاں۔ رکشے والے نے شیشہ سیٹ کیتا، اوہنے شیشے چ ویکھیا تے کی ویکھیا کہ انہاں مائیاں دے ہتھ وچ نا اک مرغا ہے۔ مرغے دی جیہڑی چنج ہے نا، اوہدے اُتے ٹیپ لگی ہوئی ہے۔ جیہڑے مرغے دے باقی دے جیہڑا پورا دھڑ ہے، اوہ اک شاپر وچ بند ہے، لیکن چنج نظر آ رہی۔ رکشے والا بڑا تجسس وچ پے گیا بھئی ایہہ کی ہو سکدا ہے۔ لیکن فیر اوہنے آکھیا، "سانوں کی، ساڈی تاں سواری ہے۔" جدوں قبرستان دے لاگے پہنچے تے انہاں عورتاں آکھیا کہ تسی ایتھے رک جاؤ رکشے والے نوں، اسی واپس وی جانا ہے، تہانوں اتنے پیسے ہور دے دیاں گے۔ رکشے والے آکھیا، "ٹھیک ہے، میں رک جانا۔" رکشے والا رک گیا۔ اوہ عورتاں اتریاں، انہاں نے اوہ پکڑیا اپنا، اوہدے وچ مرغا پایا ہویا تے قبرستان دی طرف ٹر پئیاں۔ اک پرانی قبر ویکھ کے اوہ بندہ وی، رکشے والا وی اتریا تے اوہ مسجد دی سائیڈ تے ہو گیا۔ اوہ وی ویکھن لگ پیا بھئی آخرکار ایہہ کرو کی نیں۔ جدوں ویکھدا رکشے والا کہ کی پئی کردیاں نیں، انہاں نے عورتاں نے اک قبر بنائی، اوہدے وچ زندہ مرغے نوں رکھ دتا۔ جس طریقے انساناں دی قبر ہوندی، ایویں قبر بنا دتی۔ تے نکلیاں، اس توں پہلے پہلے رکشے والا آ کے رکشے چ بیٹھ گیا۔ گویا انج بیٹھ گیا کہ جس طریقے کہ انہاں عورتاں نوں کوئی محسوس ہی نہ اوہنے ہون دتا۔ واپس گئے۔ خدا دی کرنی ایسی ہوئی کہ رکشے والے نوں انہاں نے کہہ دتا کہ سانوں ساڈے گھر ہن چھڈ دے۔ رکشے والے نے گھر چھڈ دتا اور ایہہ پچھاں بیک رکشہ بھجایا بڑا، سدھا پہنچیا قبرستان۔ پہنچ کے تے جناب مرغا اٹھایا، مرغا اٹھا کے لے گیا اوہنوں گھر، اوہدی چنجاں شنجاں کھولیاں۔ مرغا آخری دماں تے ہا، مریا تاں نہیں، لیکن بے ہوش ضرور ہو چکا۔ مرغے نوں جدوں کھولیا، اوہنوں ہوش آیا، اوہنوں دانا پانی پایا، اوہ چگن لگ پیا۔ رکشے والے دے دل وچ ایہہ تجسس آ کہ آخرکار انج کیوں ہویا ہے، ایندا میں کوئی نہ کوئی کھوج کڈھنا ہے۔ جتھے سواریاں رکشے والا لاہ کے آیا ہا نا، اوتھے چلا گیا۔ اوتھے کی ویکھدا ہے کہ اک دکان ہے کریانے دی، اوہدے اُتے بیٹھ گیا کوئی بوتل بوتل پیون واسطے۔ کی ویکھدا ہے کہ کچھ لوک نیں جیہڑے گوانڈھیاں والے گھر کدی آ رہے نیں، کدی جا رہے نیں۔ رکشے والے نے پچھ لیا دکاندار کولوں بھئی ایتھے کی ماجرا ہے، کیوں بندے آ رہے نیں تے جا رہے نیں، کوئی مر گیا؟ اوہنے آکھیا، جی مر کوئی نہیں گیا، جیہڑی اس گھر دی بہو ہے نا، اور جیہڑی اس گھر دی بہو ہے، اوہ بڑی بیمار ہے، اوہناں دی تیمارداری واسطے لوک آ رہے نیں تے جا رہے نیں۔ رکشے والے نے اوہ ساری گل بات نا اوہ دکاندار نوں دسی بھئی ایس ایس طریقے واقعہ ہویا، اوہ عورتاں اس گھر چ وڑیاں نیں۔ اوہ دکاندار مڑ اوتھوں دا دکاندار آ، اوہ سارا کچھ جاندا۔ اس دسیا کہ ایہہ عورتاں جیہڑیاں نیں نا، انہاں دی نونہہ ہی بیمار ہے۔ دوویں سکیاں بھیناں نیں جیہڑیاں عورتاں نیں، اوہ ساری کہانی سنائی بھئی ایس ایس طریقے مرغا تے مرغا میرے گھر کھلوتا ہے۔ انہاں نے جادو کیتا سی اپنی نونہہ تے کہ مر جاوے اور ایہدی جگہ تے جیہڑی سس ہے اوہ اپنی بھین دی بیٹی نوں ویاہ کے لے آوے۔ جناب، اس طریقے نہیں ہوندا ہوندا۔ جنوں اوہ مارنا چاہ رہے نیں، اوہ وی تے کسے دی بیٹی ہے نا، اوہ وی تے کسے دی بھین ہے، کسے دی دھی ہے۔ جناب، اگر انہاں میاں بیوی دا آپس دے وچ محبت ہے، اوہ اک زندگی گزار رہے نیں، تے تے جناب دوسریاں نوں ساڑ نہیں کرنا چاہیدا۔ حسد ایسی گندی بیماری ہے، حسد کرن والے دا سب توں پہلے نقصان ہوندا ہے، اس توں بعد جیندا حسد کیتا جا رہیا ہوندا ہے، اوہدا نقصان ہوندا ہے۔ اس واسطے لہٰذا کدی وی کسے تے جادو ٹونا کرن دی یا کوئی اس طریقے دے گنڈے کرن دی جناب کوشش نہیں کرنی چاہیدی۔ انسان دا خون کتنا سستا ہو چکا ہے۔ سوری۔ اچھا جی، سوری جی۔ چند کاغذ دے ٹکڑیاں دی خاطر اک انسان دی زندگی لے لینا، ایہہ کوئی عقل مندی نہیں ہے۔ آخرکار ہر کسے نوں موت آنی، بیٹھا تے کوئی وی نہیں رہیا۔ اور لوگاں دے بارے اگر چنگا سوچو گے تے اللہ کریم تہاڈے تے راضی ہو جائے گا۔ اللہ پاک نوں تہاڈے سجدے اودوں قبول نیں، اللہ پاک نوں تہاڈیاں نمازاں، روزے، حج، زکوٰۃ اودوں قبول ہے جدوں تک تسی اللہ دی مخلوق نال وی ہمدردی، پیار محبت رکھو گے۔ اگر اللہ دی مخلوق نال تسی ہمدردی نہیں نا کرو گے، پیار محبت نہیں کرو گے، رنگ نسل دے تسی چکراں چ پئے رہو گے، مذہب دے چکراں چ پئے رہو گے یا فرقیاں دے چکراں چ پئے رہو گے، اتنے چکر تہاڈی کوئی وی ادا، کوئی وی کیتا ہویا کم ایہہ جناب قابل قبول نہیں جے ہونا، نہیں جے ہونا، بالکل نہیں جے ہونا۔ کیونکہ اللہ نے انسان نوں بنایا اس واسطے کہ، اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی رحمت نے فرمایا کہ مسلمان آپس دے وچ جسم واحد دی طرح نیں۔ اگر جسم دے کسے حصے چ وی تکلیف ہووے تے پورے جسم نوں تکلیف ہوندی۔ لیکن اس حدیث دا الٹا مفہوم اس امت نے لیا کہ اک مسلمان دا خون دریغ بے دریغ وگایا جا رہیا ہے اور دوسرا کھڑا ہو کے تماشا ویکھ رہیا ہے۔ اک مسلمان اذیت وچ ہے اور پتہ وی ہے کہ ایہہ بندہ میری اذیت دور کر سکدا ہے، لیکن اوہ کرن واسطے تیار نہیں۔ ایہدے واسطے دا حساب دیون واسطے وی تیار اوہ لوگ رہون جیہڑے کہ اپنے بھائی دے بارے اتنا کچھ نہیں سوچ سکدے۔ باقی ساڈی تے چیخ ہے، پکار ہے، اسی تے سبق یاد کر رہے ہاں، لوگاں تک گل ڈیلیور کر رہے ہاں۔ ایہو جہی گلاں سنن واسطے گھٹ لوگ ماں، یعنی کہ اس دھرتی دے اُتے ہے نیں موجود۔ ہن زیادہ تر اسی ویکھنے ہاں ٹک ٹاک ہے، انسٹاگرام ہے، یا جیہڑا وی کوئی پلیٹ فارم ہے، اوتھے زیادہ تر برہنہ قسم دیاں، آوارہ قسم دیاں عورتاں جیہڑیاں نیں، اوہ جناب نچ رہیاں ہوندیاں نیں، گا رہیاں ہوندیاں نیں، ٹپ رہیاں ہوندیاں نیں۔ اوہناں نوں لوگ، اوہ کیوں وائرل ہوندیاں نیں؟ اوہناں نوں لوگ فالو کردے نیں، لوگ اوہناں نوں جناب سپورٹ کردے نیں۔ اس واسطے اوہ ہی ساڈے ہن لیڈر رہ گئے۔ ہن سانوں کسے کول پچھن دی ضرورت نہیں۔ جو نیٹ نے کہہ دتا، اساں من لیا۔ جو نیٹ نے پا لیا، جو جیہے کپڑے نیٹ which عورتاں نے پا لئے، اوہ اسی کر لینا ہے۔ زیادہ تر، میری گل بڑی کوڑی لگنی تہانوں جناب، زیادہ تعداد اس نیٹ دے اُتے یا اس پوری دنیا دے اُتے زیادہ تعداد جیہڑے فحاشی پھیلاون والے لوگ نیں نا، اوہناں دی رہ گئی۔ جیہڑے شریف لوگ ہن، پہلی گل تے کہ اوہناں دی کوئی سنن واسطے تیار ہی نہیں، اور اگر کوئی سندا وی ہے تے چند لوگ نیں، اور چند لوگاں دا جیہڑا نا، اوہ زیادہ کثیر تعداد۔ ایتھے اج کل کوانٹٹی ویکھی جاندی، کوالٹی نہیں ویکھی جاندی۔ اگر کوالٹی ویکھی جاوے تے فیر جیہڑے مثبت لوگ نیں، جیہڑے سچیاں گلاں کرن والے لوگ نیں، جیہڑے فائدے مند گلاں کرن والے لوگ نیں، اوہناں نوں جناب آنا چاہیدا، اوہناں نوں ہیرو دے طور تے سامنے لیانا چاہیدا۔ اسی نہیں، اسی جیہڑا چنگا ڈانس کر لوے، جیہڑا جتنی زیادہ، اس آکھیا نچ اج دے بلھیا نچ، پیراں ہیٹھ وچھا کے کچ، اوڈی وڈی ملے وزارت، جیڈی وڈی ہووے کھچ۔ اوڈی وڈی ملے وزارت، جیڈی وڈی ہووے کھچ۔ نچ اج دے بلھیا نچ، پیراں ہیٹھ وچھا کے کچ، اوڈی وڈی ملے وزارت، جیڈی وڈی ہووے کھچ۔ جناب، جیڈی وڈی کھچ وڈھنی ایتھے کسے نے آ کے، اوہنوں اتنا ہی جناب مسند نال اتنا ہی اوہنوں نواز دتا جانا ہے۔ اور میں ایتھے ویکھے نیں ٹک ٹاک تے وی، وڈیاں وڈیاں داڑھیاں والے لوگ، سفید داڑھیاں والے لوگ نچدے پھردے نیں اور آکھدے نیں، کی ہے جی، اسی فن کر رہے ہاں۔ ایہہ فن کاہدا ہے؟ فن تے ایہہ سی نا کہ تہاڈے منہ چ کوئی ایسی گل نکل جاندی جیہڑے لوگ آؤندی دنیا تیکر اس گل دا توں فائدہ حاصل کردے۔ جناب، وڈی گل کیا ہے؟ فائدہ آون والی جیہڑی دنیا، کم از کم 7000 سال دنیا دی قیمت بقایا رہ گئی، اس توں بعد قیامت یقینی ہے۔ اور 7000 سال نہ وی ہووے، اس توں زیادہ وی ہووے، کتنے کروڑاں سالاں وی ہووے، تے جناب فیر وی آخرکار دنیا تاں مکنا ہے، کیونکہ اللہ کریم نے قرآن پاک وچ واضح فرمایا کہ دنیا تہاڈے واسطے اک امتحان گاہ ہے، اک امتحان تسی دیون واسطے اور رزلٹ دا قبر وچ ملنا ہے۔ اور سانوں چاہیدا ہے کہ اسی اپنا امتحان جیہڑا نا، اب تو خود اپنے گھر والے اپنے بچوں کو نچواتے ہیں اور پھر ویڈیو بنا کر نیٹ پہ اپلوڈ کر دیتے ہیں اور سب کو فخر سے بتا رہے ہوتے ہیں کہ ہماری بچی بہت اچھا ڈانس کرتی ہے۔ لعنت ایسی ماں دی سوچ تے، لعنت ایسے باپ دی سوچ تے، جیہڑے اپنے بچیاں نوں نچا کے تے فیر اس تے فخر وی کردے نیں۔ گناہ کرنا بہت، مطلب، اللہ دی نظر وچ بہت وڈا جرم ہے، لیکن گناہ کر کے اس تے اتراونا، ایہہ کبیرہ دے وچ شامل ہو جاندا ہے۔ گناہ کر کے، کم از کم گناہ کر کے اس تے پچھتاونا گناہ نہ کرن دے مترادف ہے۔ یا اللہ، اسی وی گناہگار جیہے لوگ ہیں، لیکن انج نہ کریں، خدا سانوں ایسی خدائی نہ دے کہ اپنے سوا کوئی دکھا ہی نہ دے۔ ایسا یا اللہ نہ کریں ساڈے نال، بھکھا رکھ لویں، پیاسا رکھ لویں، موت دے دیں، لیکن کدی ساڈیاں عزتاں جیہڑیاں ہن اوہ سرے بازار، سرے اس طریقے نچدیاں ساڈے سامنے نظر نہ آون۔ بالکل تہاڈا میں، حاجی صاحب، تہاڈی گل دے نال 100% متفق ہاں کہ ماں باپ خود جیہڑا اپنی بچیاں نوں نچوا کے اس توں بعد اترا رہے ہوندے نیں۔ اب لوگوں نے ایسے ٹیلنٹ کا نام دے دیا۔ ٹیلنٹ ٹولنٹ کوئی نہیں، سدھی سدھی بے غیرتی تے بے حیائی ہے۔ ایہنوں ٹیلنٹ پتہ کینوں آکھدے نیں؟ ایہہ ٹیلنٹ ہے سرکار دی تعریف کرنا۔ ہے کسے وچ ٹیلنٹ؟ آوے وچ میدان دے۔ سرکار دی تعریف کرنا، ایہہ ٹیلنٹ کسے کول کوئی نہیں؟ ایہہ وی تے ٹیلنٹ ہی ہے نا۔ آؤ نا وچ میدان دے، تاکہ تہاڈی آخرت وی سنورے، تہاڈی دنیا وی سنورے۔ جنہوں جینا نہیں نا ہوندا، اوہدا مرنا وی کسے کم دا نہیں۔ یا فیر ایہہ ٹیلنٹ ہے کہ جناب سرکار دی نعت پڑھنا بہت وڈا ٹیلنٹ، سرکار نال محبت کرنا بہت وڈا ٹیلنٹ ہے۔ تسی کیہڑے ٹیلنٹ دی گل کردے ہو جیہدے نال دنیا دے وچ انتشار پھیلے، فساد پھیلے، بے غیرتی دا اڈا سر بازار ہو جاوے، بازار سرگرم رہوے؟ ایہنوں ٹیلنٹ نہیں آکھدے، ایہنوں سدھی سدھی بے غیرتی آکھدے نیں۔ تینوں بے غیرتی the level اس تے ہونا چاہیدا ہے۔ تے بچیاں جیہڑیاں نیں، بچے جیہڑے ہوندے نیں، ایہہ تے من دے سچے ہوندے نیں، مچھ دا وال تے چلھے دا بال، ایہہ جتھے لائی اوتھے ہل جاندے نیں۔ اس واسطے ٹیلنٹ اگر تسی چاہندے ہو نا بھئی تہاڈے وچ ٹیلنٹ ہووے، ایہہ ٹیلنٹ ہووے کہ سرکار دی تعریف کیویں کرنی، ٹیلنٹ ہے۔ پتہ تے لگے نا بھئی بندے دے وچ ٹیلنٹ ہے۔ سچ کیویں بولنا ہے، بولنا ہووے سچ تے بولیا جا سکدا ہے، حق دے لفظ نوں حق ہی لکھیا جا سکدا ہے۔ سچ کیویں بولنا، ایہہ ٹیلنٹ ہے۔ تے بہرحال جو دکھتا ہے سو بکتا ہے۔ ساڈے کول، تسی سانوں ویکھ لو، 6 سال لائے نیں، اسی محنت کیتی۔ ایہو جیہی گلاں کر کے مینوں کئیاں لوکاں نے مشورہ دتا کہ جیہڑی توں گلاں کر رہیا، ایہدے نال توں وائرل نہیں ہونا۔ میں کہیا بھئی میں وائرل ہوواں نہ ہوواں، میرا چینل بوسٹ کرے نہ کرے، لیکن دل میرا مطمئن ہے کہ میں ایتھے آ کے نا کوئی فحاشی نہیں پھیلائی یا ایتھے آ کے کوئی لوکاں تک غلط میسج ڈلیور نہیں کیتا۔ پلیٹ فارم باندر دے ہتھ ماچس دیون دے مترادف ہے ایہہ جناب سوشل میڈیا۔ اگر ایتھے آ کے تسی جیہو جیہی معاملہ کرو گے تاں دی دنیا تکر پیا رہنا ہے اور لوکاں نے بعد وچ ویکھنا ہے، لوکاں نے تہاڈے واسطے فیر اپنے انتخاب اوہناں نے تہانوں دینے نیں، تہانوں اوہناں نے اعزاز نال نوازنا ہے۔ جے تے اگر کنجراں والے کم ہوئے تے فیر کنجراں والا اعزاز تہانوں مل ہی جانا ہے، اور جے تے اگر کسے صوفی والے کم ہوئے تے فیر تہانوں صوفی والا اعزاز مل جائے گا۔ تسی کی چاہندے ہو کہ تہانوں کنجراں والا اعزاز ملے یا صوفی والا ملے؟ یقیناً ہر بندہ آکھدا ہے سانوں چنگا سدیا جاوے۔ چنگا سدن واسطے فیر وفائے مصطفیٰ، وفائے خدا، وفائے مصطفیٰ کرنی پونی۔ فیر تسی جناب ہیرو، یقینی ہیرو بن جاؤ گے۔ دل دے نال ذرا انہونی ہوئی اے، اونج طبیعت بالکل نویں نروئی اے۔ ساڈے راہ وچ لوکاں ٹوئے کڈھے نیں، ایہہ تے فیر وی نکی جیہی ٹوئی اے۔ اور سانوں دیسی بگل بھورے چنگے نیں، سانوں دیسی بگل بھورے چنگے نیں، بھاویں اوہدے کول امریکی لوئی اے۔ اور پگاں بنھن والے ایتھے لکھاں نیں، پگاں دی پر لج نبھیندا کوئی اے۔ لج دی گل آ گئی، پگ وٹا کے تے لج کوئی کوئی نبھیندا، گل پکی ٹھکی اے۔ میں کچھ عورتاں ایسیاں نیں جنہاں دی زبان مرداں نالوں مضبوط ہے، اور میں کچھ ایسے مرد وی ویکھے نیں جیہڑے کہ زنانیاں نالوں وی کمزور ترین نیں، اتنے نفیس لوگ۔ لیکن کسے نال پگ وٹا لئی تے فیر اوہدی لج وی رکھنی ہوندی۔ سانوں دیسی بگل بھورے چنگے نیں، بھاویں اوہدے کول امریکی لوئی اے، اور پگاں بنھن والے ایتھے لکھاں نیں، پگاں دی پر لج نبھیندا کوئی اے۔ سچ دا جیہڑا منکر ہویا پھردا اے، کتھے ہونی اوہدی واڑے ڈھوئی اے۔ اپنا آپ گوا کے کھوجی لبھدا اے، مینوں تے لگدا اے جیویں جتوئی اے۔ طالب کی جانے اوہ پتھر دل والا، کیوں ایہہ مٹی ہنجواں نال میں گوئی اے۔ جناب، منافق دی تہانوں نشانیاں دس دتیاں، باقی تہاڈے نال ڈھیر ساریاں گلاں ہو گئیاں نیں۔ اگر کوئی گل دے دوران وچ کوئی مسٹیک ہوئی ہووے، اوہدے واسطے معذرت خواہ، تھوڑا جیہا اپنا رونا پٹنا وی پٹ لئیے۔ میرا رونا ایہہ ہے کہ خیال ٹی وی دے اُتے ویوز دی جناب بہت ہی زیادہ کمی ہے۔ پنجابی وسیب جیہڑا چینل ہے، اس تے میں وی لاگ اپلوڈ کردا، مینوں بعض گلاں سنن نوں ملدیاں نیں کہ یار توں کدی اوتھے۔ اگر تہانوں لگے کہ جناب گفتگو کوئی مدلل نہیں ہے، تے جناب تہاڈے کول اظہار رائے کرن the option ہے، کمنٹ باکس دے راہیں تسی اپنے خیالات دا اظہار کر سکدے ہو، جتھوں کوئی غلط۔ سوری جی، تھوڑا جیہا ہو گیا، مطلب نیٹ ایشو ہو گیا۔ نیٹ ایشو ہو گیا۔ حاجی صاحب فرما رہے ہیں، لالچی لوگ شہد کی طرح آپ کے اوپر گرتے ہیں اور جب مطلب نکل جاتا ہے تو بعد میں شہد کی مکھی بن کے ڈنگ مارتے ہیں۔ بالکل جی حاجی صاحب، تسی ٹھیک آکھیا۔ میں تہاڈی عظمت نوں سلام پیش کرنا، تسی ایڈی سچی تے کھری گل کیتی۔ اللہ پاک سانوں مزید سچ بولن دی، کھریاں گلاں کرن دی توفیق عطا فرماوے۔ سچ نوں آنچ کوئی نہیں، جھوٹ دا وقتی طور ذائقہ ہوندا اور بعد وچ اوہدا ذائقہ مدھم ہو جاندا، پھکا ہو جاندا۔ جیہڑا سچ ہے، ایہہ وقتی طور تہانوں کڑوا لگے گا، لیکن ایہدی تاثیر دے طور تے بہت زیادہ مٹھا ہوندا ہے۔ سچ دا دامن تھامی رکھنا ہے، اپنا وی ڈھیر سارا خیال رکھنا ہے، اپنے پیاریاں دا وی ڈھیر سارا خیال رکھنا ہے۔ میرے کول مزید وی شاعری ہے، دو چار شعر پیش کر دینے آں، آپاں وچ شامل کر لینے آں اور فیر تہاڈے کول چھٹی لیون the time we آ جانا ہے۔ انشاءاللہ تعالیٰ میں کوشش کر رہا کہ شام نوں، رات نوں وی میں لائیو آواں اور دن نوں وی لائیو آواں، تاکہ میں the watch time پورا کر سکاں۔ ایہو کجھ اوقات سی اوہدی جی، کرو گل۔ ہاں۔ دو سن کی کروں؟ اچھا، لو جناب، ہور حکم۔ جی جی، ارشاد۔ ایہو کجھ اوقات سی اوہدی، کردا کیویں وفا۔ اپنی پیاس بجھا نہ سکیا، میرا دل دریا۔ اس طرح توں اپنی لویں گا آپے قدر گھٹا۔ ایویں نہ پیا تھارے تھارے اکھیاں نوں چھلکا۔ آپے آ جاسن پروانے، ایہدی فکر نہ کر۔ پہلے کسے بہانے اپنے آپ نوں شمع بنا۔ پہلے کسے بہانے اپنے آپ نوں شمع بنا۔ اور نویاں ٹیساں لے کے آیا ایں، آکھیا نہیں سی تینوں۔ اوہ بیلی اے کچ دا ٹوٹا، اوہندے کول نہ جا۔ اوہ بیلی اے کچ دا ٹوٹا، اوہندے کول نہ جا۔ اجڑ جاندیاں نیں اوہ اکھاں، مر جاندے نیں خواب، جنہاں وچوں رس کے ٹر جاندے نیں شرم حیا۔ میں پتھر نہ ہو جاواں انہاں پتھراں نال، ہور نہیں تاں آ کے مینوں تھوڑا جیہا روا۔ توں تے بھوگ لئی اے طالب، چل ہن اتنا کر، انہاں بالاں معصوماں نوں سچ دے رستے لا۔ جناب، اسی اپنی بھوگ لئی اے، ساڈی جیہڑی آون والی نسل ہے، اوہنوں ہن ویکھنا ایہہ ہے کہ تسی اوہنوں سچ دے رستے لیندے ہو کہ اوہنوں وی تسی اپنے طرح، میرے طرح مزدوری واسطے جناب بے رحم جیہڑی دنیا دے تھپیڑے نیں، انہاں واسطے چھڈ دتا ہے، یا کہ تسی اوہدا مقام بنیندے ہو۔ جناب، بیٹا اگر ہے نا، تے اوہ بیٹا دی تربیت صحیح نہیں ہو رہی، تے باپ کہہ دیندا کہ ماں دی ذمہ داری، تے ماں کہہ دیندی ہے کہ ایہہ باپ دی ذمہ داری، حالانکہ دوواں دی ذمہ داری ہوندی ہے۔ تسی اپنے بچے واسطے یا خود واسطے ایہہ جناب ٹارگٹ سیٹ کرو کہ تسی اپنے آپ نوں روز آزمایا کرو، روز اپنے ذمے کوئی نہ کوئی کم لایا کرو، جیہڑا تہانوں کرن دی عادت پے جاوے۔ تے بچیاں دی تربیت کرنا، تسی پورے معاشرے دی تربیت کر رہے ہو، کیونکہ تعلیم جیہڑی ہے نا، اوہ تربیت دی کمی نوں کدی وی پورا نہیں کر سکدی۔ بالکل درست کہا جی، گل نسلاں تے مکدی ہے۔ جس طریقے دی نسل ہووے، ہن سپ دے اُتے توقع رکھ لئی جاوے کہ کدی ڈنگ نہیں مارے گا، تے ایہہ فیر ساڈی بھل ہے، کیونکہ سپ دا کم ہے ڈنگ مارنا۔ اوہنوں بھاویں چلیاں ددھ پیوا لئیے تے اس ڈنگ ہی مارنا ہے۔ تسی اوہدے نال وفا کر کے بہہ جاؤ، سپ سوہنے وی بڑے ہوندے نیں، تے اوہنے فیر ڈنگ دا تسی انتظار رکھو۔ اس واسطے تسی انساناں دے نال معاملات کرن توں پہلے کچے بھنڈ دی طرح اوہنوں وی ٹھکورا مار کے ضرور کھڑکا لیا کرو کہ ایہہ دوست پکا ہے یا کہ کچا ہے۔ اسے دو چار جملیاں دے نال تہاڈے کول اجازت لینا چاہ رہیا۔ رات نوں میں دوبارہ آواں گا براڈ تے۔ ویسے اگر تسی تشریف لے کے آ گئے تے تہاڈی میں شکر گزار ہوواں گا، بے حد شکریہ تہاڈا ادا کراں گا۔ اگر تسی تشریف لے کے نہ آئے تے فیر وی میں تہاڈا شکر گزار ہاں کہ تسی سانوں اج دا اپنا قیمتی ٹائم عنایت کیتا۔ اللہ پاک تہانوں اپنی حفاظت وچ رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کیونکہ میں لون واسطے جانا ٹی آر۔ چھت تیار ہو گئی ہے، چھت دے اُتے ٹی آر دو تھڑدے نیں، اوہ لون واسطے جانا، اس واسطے تہاڈے کولوں جلدی اجازت لے رہیا۔ ان شاء اللہ تعالیٰ یار زندہ صحبت باقی جی، زندہ رہے تے ملدے رہواں گے۔ گل بات تہاڈے نال میری ہوندی رہے گی۔ خیال ٹی وی نوں اپنی دعاواں وچ یاد رکھنا اور پنجابی وسیب تہاڈا اپنا چینل ہے، ایہنوں وی ضرور یاد رکھنا۔ فی امان اللہ، اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اُتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔